بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه
وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم. اصحاب دردہ نوکر بن، اصحاب دردہ نوکر بن، ایمان دی کوئی معراج بنا، صدیق دی عظمت برحق من، فاروق نو سر دا تاج بنا، عثمان غنی دی عزت کر، حیدر نو دل دا راج بنا، جاویں جنت نال انہاں دے تو، انج دا یار مزاج بنا۔ مختصر اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات ببرکت اللہ پاک اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ اللہ پاک سب دا بیٹھنا سب دا آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بنا دے۔ بہت دور تو تشریف لے کے آیا، اللہ پاک میرا آنا بھی قبول و منظور فرما کے ذریعہ نجات بنا دے۔ جس طرح اسی ایتھے تشریف فرما ہاں اسی طرح اللہ پاک سانو ساریاں نو جنت دے اندر بیٹھنا نصیب فرما دے۔ اسی طرح اللہ پاک نبی پاک علیہ السلام دے حوض کوثر تے سانو ساریاں نو جمع فرما دے۔ اج میں تہاڈے سامنے صحابہ کرام دا شان بیان کرنا چاہنا۔ صحابہ کرام بڑیاں اچھیاں ہستیاں نے۔ تیری میری تربیت ساڑے والدین نے کیتی ہے، ساڑے پیارے تے سونے آقا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابہ کرام دی تربیت فرمائی ہے۔ اللہ پاک نے جدو اس کائنات نو بنایا سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ کول ہے کہ اللہ پاک نے سارے جہانہ دے جڑے لوگ سی ساریاں دے دلاں نو دیکھیا، سب تو چنگا تے اعلیٰ دل اللہ پاک نو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا لگیا تے اللہ پاک نے آپ علیہ السلام نو اس کائنات دے اندر سب تو شانہ دے نال سب تو عظمتاں دے نال نوازیا۔ اس تو بعد اللہ پاک نے انساناں دے دلاں دی طرف دیکھیا، سب تو بہترین دل اللہ پاک نو نبی پاک علیہ السلام دے یاراں دے نظر آئے تو اللہ پاک نے آپ علیہ السلام دے جڑے یار سی انہاں نو آپ دا ساتھ نصیب فرمایا، ایسا ساتھ نصیب فرمایا، ایسیاں شاناں انہاں دیاں نے سونے نبی پاک علیہ السلام فرماندے نے جس بندے نے ایمان دی حالت دے اندر نبی پاک علیہ السلام نو دیکھ لیا، اینا اعزاز ہے انہاں لوگاں دا، کوئی عام لوگ نہیں۔ فرمایا کہ جڑے بندے نے ایمان دی حالت دے اندر نبی پاک علیہ السلام نو دیکھ لیا اس بندے تے جہنم دی آگ حرام ہو گئی ہے، وہ بندہ جنت دے اندر جائے گا۔ اور اسیں
احد پہاڑ دے برابر بہت زیادہ صدقہ خیرات اگر اللہ پاک دے رستے دے اندر خرچ کر دئیے نا، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے صحابہ کرام صرف ایک مٹھ ایک ہاتھ اللہ پاک دے رستے دے اندر کھجور جو کوئی بھی چیز اللہ پاک دے رستے دے اندر دے رہے نے، اور اسی بہت زیادہ اللہ پاک دے رستے دے اندر خرچ کر دئیے، انہاں دے خرچ کرن دے برابر نہیں ہو سکدا۔ اور ایسے صحابہ کرام کہ اللہ پاک نے انہاں دے تذکرے قرآن پاک دے اندر جگہ جگہ تے انہاں لوگاں دے تذکرے فرما چھڑے، اللہ انہاں دے نال راضی ہو گئے، وہ اپنے اللہ پاک دے نال راضی ہو گئے۔ اسی اللہ پاک دا کھا پی کے بھی اللہ پاک دے اوپر راضی نہیں ہوندے۔ صحابہ کرام ایسیاں ہستیاں تنگیاں آئیاں پریشانیاں آئیاں، سونے نبی پاک دی خاطر اپنے والدین نو چھڑ دیتا، اپنیاں جائیداداں نو چھڑ دیتا، اپنیاں سرداریاں نو چھڑ دیتا، سارا کچھ اپنا ساری دنیا لٹا کے کافر جڑے سی صحابہ کرام تے ایک بندہ مسلمان ہو جاندا نا، سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ وہ تے غلام سی، سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ وہ سردار سی، بڑے بڑے سردار لوگ جدو اسلام لے کے آندے تے کافر انہاں دے رشتے دار انہاں تے ظلم کرن لگ جاندے۔ صحابہ کرام اینے سخت پریشان ہو جاندے نے کہ اللہ پاک انہاں دیاں پریشانیاں دے تذکرے اپنے پاک کلام دے اندر کر دے نے۔ اللہ پاک فرماندے نے انیاں تنگیاں دے اندر ساڈے صحابہ کرام ساڈے اوپر راضی ہو گئے نے اور اسی انہاں دے نال راضی ہو گئے ہاں۔ اللہ پاک دا قرآن سننا ذرا دل لگا کے، اللہ پاک دا قرآن پاک صحابہ کرام دی شان دے اندر بولدا ہے۔ اللہ پاک دا قرآن پاک اعلان فرما رہے ہیں والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم۔ اللہ پاک اعلان فرما دے نے مہاجرین تے انصار دے اندروں تے او لوگ جڑے سب تو پہلے نبی پاک دے اوپر ایمان لے کے آن والے نے، یا نبی پاک دے آخری زمانے دے اندر سونے نبی پاک دے اوپر ایمان لے کے آن والے نے، اللہ پاک اینا لوگاں دے بارے اعلان فرما رہے نے رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ پاک اعلان فرما دے نے اسی اینا لوگاں دے نال راضی ہو گئے ہاں، اے اپنے اللہ دے نال راضی ہو گئے نے۔ قرآن پاک دا دوسرا مقام سننا ذرا دل لگا کے، اللہ پاک دا قرآن پاک اعلان فرما دے وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم۔ اللہ پاک اعلان فرما دینے اسی مومنہ دے نال جنت دا وعدہ فرمایا ہے نا، اسی مومنہ دے نال جنت دا وعدہ فرمایا ہے، ایسی جنت نام اللہ پاک اعلان فرما دینے جن دے نیچوں نہراں بہریاں نے نام، ایسے باغات نے جنہ دے نیچے نہراں بہریاں نے نام، اللہ پاک اعلان فرما دینے ایسے پکیزہ محل نے من پسند
من پسند جیسی بندے دی خواہش ہوئے گی نا ایسا محل اللہ پاک بندے نو عطا کر دیں گے ہمیشہ ہمیشہ رہن والا ہوئے گا نا کدے زوال نہیں نہ آئے گا ایسی جوانی ملے گی نا ایسا محل ملے گا جڑا کدے بھی ختم نہیں ہوئے گا وَرِضْوَانٌ مِّنَ اللَّهِ اکبر اس مقام تے غور کرو نا اللہ پاک فرما دینے وَرِضْوَانٌ مِّنَ اللَّهِ اکبر اللہ پاک دی خوشنودی اللہ پاک دی رضامندی سب تو بڑھ کے انام جدو جنتی جنت دے اندر چلے جان گے صحیح مسلم دی روایت نام سیدنا ابو سعید خضری رضی اللہ تعالیٰ اس حدیث پاک نو روایت کر دینے جدو جنتی جنت دے اندر چلے جان گے ایک اعلان کرنے والا اعلان کرے گا اوہ جنتیو آج تو بعد تھوڑے اوپر کدے موت نہیں آنے والی ہمیشہ ہمیشہ رہنے والی توانو زندگی عطا کیتی جا رہی ہے اوہ جنتیو تسی ہمیشہ ہمیشہ تندرست رہنا ہے آج تو بعد کدے تسی بیمار نہیں نہ ہونا اوہ جنتیو آج تو بعد تھوڑے اوپر کدے کوئی پریشانیاں نہیں آن گیاں اللہ پاک دی طرفوں اعلان ہوئے گا نا وَنُودُوا أَن تِلْكُمُ الْجَنَّةُ أُورِثْتُمُوهَا بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ اللہ پاک اعلان فرمان گے جڑے تسی عمال کر دے رہے ہو نا اے اونا دا بدلہ اے جنت اونا دا بدلہ ہے نا اندہ توانو اسا وارث بنا دیتا ہے نا اللہ پاک خود اعلان کرنگے اوہ جنتیو اوہ جنتی نوابو کیا میرے اوپر راضی ہے او کہ نہیں جنتی آکھنگے اللہ سونیا اسی تیرے اوپر راضی ہم اللہ سونیا سانو سارے آنو جنت عطا فرما دینا اللہ پاک فرمانگے جنتیو میرے اوپر راضی ہے او کہ نہیں جنتی آکھنگے نا اللہ سونیا تو سانو ایسیاں نعمتاں عطا کیتیاں نیم ربا سونیا ایسیاں نعمتاں عطا کیتیاں نیم اللہ سونیا اس کائنات دے اندر ایسیاں نعمتاں تسی کسے نو بھی عطا نہیں نہ کیتیاں اللہ پاک اعلان فرمان گے اوہ جنتیو سب تو جڑی بڑی نعمت ہے نا اللہ پاک فرمان گے وَرِضْوَانٌ مِّنَ اللَّهِ اکبر سب تو بڑی گل ہے کہ اللہ پاک خوش ہو جان اللہ پاک فرمان گے اوہ جنتیو میں تواڈے سارے دے نال راضی ہو گیا میں ایسا راضی ہویا آج تو بعد کدے بھی ناراض نہیں ہواں گا اللہ سونے ساڑے سارے دے نال راضی ہو جا کیسے صحابہ کرام نے انہاں دے بارے تے اللہ پاک اس کائنات دے اندر ہی اعلان فرما رہے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اس کائنات دا کوئی جنہ بھی بڑا پیر ہوئے کوئی جنہ بھی بڑا عالم دین ہوئے کوئی جنہ بھی بڑا پرہیزگار ہوئے نا جنت دے اندر ہی اللہ پاک فرمان گے میں تیرے نال راضی ہو گیا واقعہ مقام صحابہ کرام دا اللہ پاک اس کائنات دے اندر ہی اعلان فرما رہے نے میں تواڈے نال راضی ہو گیا تسی اپنے اللہ پاک دے نال راضی ہو گئے قرآن پاک دا ایک اور مقام ہے نام اللہ پاک دا قرآن پاک اعلان فرما دائی لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر اللہ پاک دا قرآن پاک صحابہ کرام دیاں صفتاں بیان کر رہے ہیں کیسے کیسے انہوں نے کیسیاں کیسیاں قربانیاں دیتیاں اسی کڈیاں کو قربانیاں دینے ہیں نماز دا ٹائم ہو جائے نا ساڑھے کو اینی کو قربانی نہیں دیتی جاندی کہ اسی اپنا کاروبار چھڑ کے اللہ پاک دے گھر دے اندر آ جائیے سانو اللہ پاک بلا رہے ہیں
اور صحابہ کرام نے کیسیاں کیسیاں قربانیاں دیتیاں اللہ پاک نے انہاں دے تذکرے انہاں دیاں صفتاں قرآن پاک دے اندر فرمائیاں نے سننا ذرا دل لگا کے اللہ پاک دا قرآن پاک اعلان فرماندا ہے لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ لو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم اللہ پاک اعلان فرما دینے جڑے ایمان والے نے تسی انہاں لوگاں نو کدے نہیں نہ دیکھو گے انہاں لوگاں دے نال یاریاں لگان انہاں لوگاں دے نال دوستیاں لگان جڑے اللہ پاک دی مخالفت کرن والے نے جڑے اللہ پاک دے سونے رسول دی مخالفت کرن والے نے ایمان والیاں نو کدے نہیں دیکھو گے انہاں لوگاں دے نال یاریاں لگان جڑے نبی پاک دیاں مخالفتاں کر دینے اللہ پاک فرما دینے لو کان آباءہم اگرچہ انہاں دے باپ تے دادا ہونا او ابناءہم اگرچہ انہاں دے بیٹے ہون یا بھائی ہون فرمایا اگرچہ انہاں دے عزیز رشتہ دار بھی ہونا فرمایا اگر سکے رشتہ دار بھی اللہ یا ان دے رسول دی مخالفت کر دینے ایمان والے انہاں لوگاں دے نالوں اپنا تعلق ختم کر لیں دینے صحابہ کرام نے نام اپنا ایمان بچان دی خاطر اپنے رشتہ داراں دے نالوں اپنا تعلق ختم کر رہے ہیں سب نبی پاک علیہ السلام دی صحابیہ سیدہ اسماء رضی اللہ تعالی عنہا سیدہ اسماء نبی پاک علیہ السلام دے کول آئیاں نے آکے عرض کر دیا نے سونے او میری والدہ کافر آئیں سونے او میرے کولوں مدد منگن آئییں سونے او تانوں برا جان دیئیں نبی سونے او مینو دسو نا میں اپنی والدہ دے نال کس طرح دا سلوک کراں نبی پاک علیہ السلام دے کول آ گئی ہیں کیسی بڑی قربانی ہے ماں باپ نو چھڑ دیتا ہے والدہ نبی پاک علیہ السلام نو برا جان دیاں نے تے نبی پاک دے کول آ کے آندیاں نے سونےو مینو دسو نا میں اپنی والدہ دے نال کس طرح دا سلوک کراں جبکہ تانوں وہ برا جان دیے تو نبی پاک فرماندے نے اپنی والدہ دی خدمت کر اگر والدین جڑے نے نا اگر کافر بھی ہون پھر بھی انہاں دی خدمت ضروری ہے تے صحابہ کرام نے والدین نو بھی نبی پاک علیہ السلام دے نال ایسی محبت ہے کہ اپنے والدین نو بھی چھوڑ دیتا ہے ایسیاں قربانیاں دیتیاں غزوہ بدر دا واقعہ ہے نبی پاک علیہ السلام دے کول قیدی آندے نے نبی پاک علیہ السلام سیدنا عمر رضی اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام عمر پاک دے کولوں پوچھ دینے عمر پیارے اے قیدی میرے کول آئے نے انہاں دے نال کس طرح دا سلوک کرنا چاہیے سیدنا عمر رضی اللہ تعالیٰ کہندے نے سونے نبی جی انہاں قیدیاں نو انہاں دے رشتہ دار جڑے نے نا انہاں دے حوالے کر دینا چاہیے سونے جڑے رشتہ دار نے او اپنے رشتہ داراں دیاں گردناں اڑا دینا کس وجہ کر کے اے لوگ ساڈے اوپر ظلم کر دے رہے سی نا انہاں نو پتہ چلے نا کس طرح اے مسلماناں دے اوپر ظلم کر دے سی نا نبی پاک دے صحابہ کرام نے اپنے ایمان نو اپنے ایمان دی خاطر نا نبی پاک علیہ السلام دے نال ایسی محبت نا اپنے رشتہ داراں نو چھوڑ دیتا ہے نا اللہ پاک انہاں لوگاں دے بارے اعلان فرماندا ہے اولئک کتب فی قلوبہم الایمان
ایمان اللہ پاک اعلان فرماندے نے ایمان نو اسی انہاں لوگاں دے دلاں دے اوپر لکھ دتا ہے نا اسی ایمان دے نال انہاں لوگاں دے دل بھر دیتے نے نا اللہ پاک اعلان فرماندے نے انہاں لوگاں دے دلاں نو ایمان دے نال مزین کر دیتا ہے نا وَأَيَّدَهُمْ بِرُوحٍ مِّنْ اللہ پاک نے اپنی طرفوں انہاں لوگاں دی مدد فرمائی ہے وَيُدْخِلُهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا رَضِيَ اللَّهُ عَنْهُمْ وَرَضُوا عَنْهُ أُولَئِكَ حِزْبُ اللَّهِ اللہ پاک انہاں لوگاں دے بارے اعلان فرما دینے اولئک حزب اللہ اللہ پاک فرما دینے جڑے صحابہ کرام نے جڑے سونے نبی پاک دے یار نے اللہ پاک فرما دینے اے اللہ پاک دی جماعت اے اللہ پاک دا گروہ الا ان حزب اللہ هم المفلحون اللہ پاک اعلان فرما دینے جڑا اللہ پاک دا گروہ ہے اوہی کامیاب ہونے والا ہے قرآن پاک صحابہ کرام دیاں شانہ بیان کیتی جا رہے ہیں نا محبت دینا کہنا چاہاں گا آقا چنتے صحابہ تارے نیو جنتی سارے آقا چنتے صحابہ تارے نیو جنتی سارے کردائے قرآن اشارے بڑیاں اچیاں ہستیاں نے صحابہ تے رب راضی آئی تاں بول کے دس دیاں نے رب دی خاطر نبی دی خاطر کولیاں تے سڑ دے رہنے احد دی صدا نی چھڑی کولیاں تے بل دے رہنے اج تینو تے مینو اسلام واسطے کیڑی تکلیف آئی ہے اج تو تے میں اسلام واسطے کیڑی تکلیف اٹھائی ہے نا فخر دے نال آنے میں مسلمان میں پکا سچا مسلمان نماز دا ٹائم ہویا پتہ چلیا کنے کو مسلمان نے نا اے صحابہ کرام نے رب دی خاطر نبی دی خاطر کولے آتے سڑ دے رہنے نبی پاک علیہ السلام دا ایک غلام سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ امیہ بن خلف جڑا ہے نا اے مکے دا سردار ہے نا اینا دے غلام نے سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ جدو اسلام لے کے آئے نے اے امیہ بن خلف اینا دے گھلے دے اندر رسی ڈال دیندا ہے نا تے مکے دے جڑے چودری تے سردار تے نوجوان نے نا اینا لوگاں نو پکڑا دیندا ہے نا اے مکے دے سردار اس نوجوان نو نا سیدنا بلال رضی اللہ تعالی عنہ مکے دے بازارہ دے اندر کسیٹی جا رہے نے نا کدے سیدنا بلال رضی اللہ تعالی عنہ نا گرم جڑی ریت ہے نا اج گرمی دا موسم ہے نا باہر جایا جنا روڈ دے اوپر نا اپنی جوتی اتار کے باہر کھڑے ہو جایا جنا اس تکلیف نو تے محسوس تے کریا جنا سیدنا بلال رضی اللہ تعالی عنہ او تے مکے دی گرمی ہے سخت بل دی اگ جڑی ہے نا سخت تے گرم جڑے پتھر نے نا اینا پتھراں دے اوپر سیدنا بلال نو لٹا دیتا گیا ہے نا اینا دے پیٹ دے اوپر بھی پتھر رکھ دیتے گئے نے نا امیہ بن خلف آندا ہے اوے بلال نبی پاک علیہ السلام نو جھٹلا دے نبی پاک علیہ السلام نو مندہ بول دینا میں تینو چھڑ دیاں گا نہیں تا ایسے طرح مرنا ہے مر جا مینو کوئی پرواہ نہیں
سیدنا بلال آندے نے احد احد احد، اللہ ایک ہی ہے، اللہ ایک ہی ہے، اللہ ایک ہی ہے۔ ایسیاں پریشانیاں صحابہ کرام نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال محبت اپنا ایمان بچان واسطے ایسیاں پریشانیاں اٹھا رہے ہیں۔ انہاں لوگاں دے بارے کیوں نہ اللہ پاک آکھے رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ انہاں دے نال راضی ہو چکے نے، یہ اپنے اللہ پاک دے نال راضی ہو چکے نے۔ اس واسطے کہہ رہے اساں رب دی خاطر نبی دی خاطر کولیاں تے سڑ دے رہنے، احد احد دی صدا نہیں چھڑی، کولیاں تے بل دے رہنے، سن کے آہٹ قدماں دی وچ جنتی حوراں ہس دیاں نے، صحابہ تے رب راضی آئی تاں بول کے دس دیاں نے۔ ایک اور آیت مبارکہ لَقَدْ تَابَ اللَّهُ عَلَى النَّبِيِّ وَالْمُهَاجِرِينَ وَالْأَنصَارِ وَالَّذِينَ اتَّبَعُوهُمْ بِإِحْسَانٍ رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ پاک اعلان فرما دینے اسی سونے نبی پاک دے اوپر تے مہاجرین تے انصار دے اوپر مہربانی کیتی ہے نا۔ کیڑے مہاجرین تے انصار؟ اللہ پاک اعلان فرما دینے الذین اتبعوہ فی ساعت الاسرہ من بعد ما کاد یزیغ قلوب فریق منہم۔ اللہ پاک اعلان فرما دینے او مہاجرین تے انصار جنہ لوگاں نے تنگیاں دے وقت نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ساتھ دیتا ہے نا۔ اللہ پاک دا قرآن پاک اعلان فرماندا ہے ایسیاں تنگیاں انہاں لوگاں دے اوپر آئیاں جڑے مخلص صحابہ کرام سی، انہاں لوگاں دے دل بھی ڈگمگا گئے، لیکن اللہ پاک نے انہاں لوگاں دے دلاں نو مضبوط کیتا۔ کیسا وقت آیا صحابہ کرام دے اوپر، کیسے کیسے وقت دے اندر انہاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ساتھ دیتا، کیسیاں کیسیاں تنگیاں آئیاں۔ غزوہ تبوک دا واقعہ ہے، اس آیت دے اندر اللہ پاک غزوہ تبوک بیان کر رہے ہیں۔ سخت گرمی دا وقت ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام اعلان فرما دینے اوے میرے یارو جنگ دی تیاری کرو نا، چلو جنگ تے جانا ہے۔ مدینہ پاک دے اندر کیسا وقت ہے نا، مدینہ پاک دے اندر سخت قحط سالیاں نے نا، کھان پین واسطے گھراں دے اندر کوئی چیز نہیں دی۔ وقت ایسا چل رہا ہے گھراں دے اندر کھان پین واسطے کوئی چیز نہیں دی، ادھروں فصلاں بھی پک گئیاں نے، فصلاں کٹن دا ٹائم آیا تے نبی پاک فرما رہے نے اوے میرے یارو چلو نا جہاد تے جانا ہے نا۔ سخت گرمیاں دا جڑا وقت ہے نا، نبی پاک دے یاراں دے کول سواریاں بھی نہیں دیاں، بڑا لمبا سفر ہے، 600 میل دا سفر ہے نا۔ نبی پاک دے یار پیدل ہی چلن لگ جاندے نے نا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے جڑے یار نے نا، ایسیاں انہاں لوگاں دے اوپر تنگیاں آندیاں نے۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ کسے نے پوچھیا عمر پیارے او کیسیاں کیسیاں تنگیاں آئیاں سی؟ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نا لوگو ساڑے اوپر ایسیاں تنگیاں آئیاں سی نا، اسی جدو جہاد تے جا رہے سام ساڑے کل پین واسطے پانی بھی نہیں سی نا۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اسی جڑا اونٹ ذبح کیتا ہے اس اونٹ دی اوجری نو نچوڑ کے ان دے اندروں جڑا پانی نکل رہا ہے اے نبی پاک دے صحابہ کرام اے پانی بھی پیندے نے تے اللہ پاک دیاں تعریفاں بھی کر دے نے۔ اے نبی پاک دے صحابہ کرام جنگ تے جا رہے نے کول پانی نہیں دا، پانی ختم ہو گیا ہے، سانو کوئی ایک نعمت ساڑے کول چھن جائے تے اسی اللہ پاک دے گلے تے شکوے شروع کر دیں۔ ایسیاں پریشانیاں آئیاں اللہ پاک دا شکر ادا کر دیں، کیوں نہ اللہ پاک انہاں لوگاں دے بارے اعلان فرما رضی اللہ عنہم ورضوا عنہ۔
سیدنا ابو قتادہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے اسی جدو جنگ تے جا رہے ہاں ساڑے اوپر ایسیاں پریشانیاں آندیاں نے آدھے نے کھان پین واسطے ساڑے کل کوئی چیز نہیں دی ایک کھجور ایک صحابی رسول کھا رہے ہیں وہی کھجور جیڑی ہے نا انہوں چوسی جا رہے ہیں نا پھر اسے کھجور نو نکال کے نا اپنے نال والے ساتھی نو دیندا ہے نا او کھجور چوس رہے نے نا اس تو بعد او اپنے ساتھی نو دیندے نے نا وہی کھجور اپنے منہ دے اندروں نکال کے نبی پاک دے یار چوس رہے نے اکو کھجور نو کئی لوگ چوسی جا رہے نے نا ایسیاں پریشانیاں دے وقت دے اندر انہاں صحابہ کرام نے نبی پاک علیہ السلام نبی پاک دا ساتھ دیتا ہے نا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دے کول آئے نے آکے عرض کر دینے سونےوں دعائی کر دیو سونےوں برکت دی دعائی کر دیو سونےوں پین واسطے پانی بھی نہیں دا کھان پین واسطے کوئی چیز بھی نہیں دی نبی پاک دعا فرما دینے اللہ پاک رحمت دی بارش نازل فرما دینے نبی پاک فرما دینے میرے صحابیو جاؤ نا جندے کول جڑا بھی کھانا ہے نا سارے لے کے آؤ نا سارے صحابہ کرام ایک مٹھ لے کے آ رہے نے جندے کول جنہ بھی کھانا ہے لے کے آ رہے نے نبی پاک علیہ السلام نے جمع فرما لیا نبی پاک برکت دی دعا کر دینے نبی پاک فرما دینے ہونے ایتھوں اپنے برتن بھر لو سارے صحابہ کرام برتن بھر رہے نے کھانا پھر بھی ختم نہیں ہو رہا سارے رج کے کھادا برتن بھی بھرے پھر نبی پاک فرما دینے جڑے بندے نے صرف 2 گواہیاں دیتیاں تے میرے نال مل گیا وہ بندہ سیدھا جنت دے اندر جائے گا فرمایا جن نے کہہ دیتا اللہ ایک کے ان دا کوئی شریک نہیں دا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آخری رسول نے اللہ پاک دے آخری رسول نے جڑے بندے نے یہ 2 گواہیاں دے دیتیاں وہ بندہ جنت دے اندر جائے گا انہاں 2 گواہیاں تے خصوصاً خاص توجہ کریا کرو عبادت دے لائق اللہ پاک دی ذات ہے اور نبی پاک علیہ السلام اللہ پاک دے آخری رسول نے نبی پاک دے یار کیسیاں پریشانیاں کیسی محبت سونے نبی پاک علیہ السلام دے نال کر دیں ٹائم میرے خیال نال پورا ہو چکا ہے تو میں تھوڑی دیر اور لگانا چاہنا ٹائم تے پتہ ہی نہیں چلیا کس طرح گزر گیا ہے بڑی دور تو تشریف لے کے آیا تاکہ محبت دے نال سن لو گرمی بڑی ہے لیکن جلدی دے نال بات نو ختم کران گے تاکہ کوئی بات پڑھے سمجھ دے اندر آ جائے نبی پاک دے صحابہ کرام کیسی نبی پاک دے نال محبت کر دے اسی طرح نبی پاک نے ایک دن مسجد دے اندر تشریف فرما سن نبی پاک دے کول ایک مہمان آ گیا نبی پاک فرماندے نے جاؤ گھر دے اندر کھانا لے کے آؤ گھر گئے آپ علیہ السلام دے 9 حجرے مبارک 9 دے اندروں کسی ایک حجرے دے اندروں بھی کھانا نہیں ملدا نبی پاک علیہ السلام اپنے یاراں نو فرماندے نے کیڑا میرا صحابی ہے جڑا میرے اس مہمان نو کھانا کھلائے گا سیدنا ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو جاندے نے آندے نے سونےو میں اس مہمان نو کھانا کھلاواں گا اپنے گھر دے اندر لے جاندے نے ہن دیکھیا جے وقت کیسا ہے گھر دے اندر لے گئے گھر دے اندر گئے نے تے جا کے آندے نے اللہ والیے مہمان آیا ہے نا گھر دے اندر کھان پین واسطے کوئی چیز ہے یا کہ نہیں اللہ والیاں دیے نا کھان پین واسطے تے کوئی چیز نہیں دی تھوڑا جہا کھانا ہے اے بچیاں واسطے رکھیا ہویا ہے نا بندہ بچیاں واسطے کنیاں محنتاں تے کوششاں کردا ہے نا اج تو تے میں باہر دے ملک جا رہے ہاں کس وجہ کر کے میرے بچیاں دا پیٹ بھر جائے نا اے نبی پاک دا یار ہے نا نبی پاک علیہ السلام دے یار دے کول صرف تھوڑا جہا کھانا ہے بچیاں واسطے نا آندے نے اللہ والی نبی پاک دا مہمان آیا ہے اج بچیاں نو بھکھیاں ہی سلا دتا جائے نا اللہ والیے جدو مہمان کھانا کھان لگے تو جان بوجھ کے نا اے جڑا ڈیوا بل رہا ہے اس ڈیوے نو بجھا دیں اللہ والیے کس وجہ کر کے کھانا تھوڑا جہا ہے اللہ والیے مہمان مینو آکھے گا نا تسی بھی کھانا کھا لو اگر میں کھانا کھان لگ گیا
نبی پاک دا مہمان بھکھا رہ جائے گا نا اللہ والیے کھانا تھوڑا جائے اس وجہ کر کے جڑی لائٹ اینو بند کر دینا مہمان کھانا کھاندا رہے گا میں ایویں ہی منہ ہلاندا رواں گا اللہ والیے نبی پاک دا مہمان پیٹ بھر کے کھانا کھا لے گا اللہ پاک انہاں دی اے ادا دیکھ کے مسکران لگ جاندے نے اللہ پاک انہاں دی شان دے اندر قرآن پاک نازل فرما دیندے نے وَيُسِرُّونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ اللہ پاک اعلان فرما دینے او لوگ نے ایسے لوگ نے انہاں لوگاں نو خود ضرورتاں ہون اے اپنیاں ضرورتاں نہیں پوریاں کر دے اپنیاں ضرورتاں نو ترجیح نہیں نہ دین دے اپنے تو بڑھ کے نام اپنے یاراں دیاں ضرورتاں نو ترجیح دین دے نام نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یار ایسے نے نا ایک جنگ دے اندر نبی پاک دے صحابہ کرام نبی پاک نے کیسی تربیت فرمائی ہے نا صحابہ کرام دی نبی پاک دے صحابہ کرام جنگ دے اندر شہید ہوئے پئے نے سارے صحابہ کرام دے لاشے پئے ہوئے نے نبی پاک دا ایک صحابی جلدی دے نال دوڑ دا انام آندا میں انہاں زخمیاں نو پانی پلا دیاں نا ایک صحابی دے کول جاندا انام او صحابی رسول نال دے صحابی دے کولوں آواز آندی ہے ہائے پانی اے بھی پیاسا تڑپ رہے ہیں آندا ہے میرے نال دے ساتھی نو پانی دے دیو مینوں پانی دی کوئی ضرورت نہیں دینا اون دے کول پانی لے کے جایا جاندا ہے نالوں ایک ہور جگہ تو آواز آ جاندی ہے ہائے پانی اون دے کول پانی لے کے جایا جاندا ہے ایک اور جگہ تو آواز آ جاندی ہے ہائے پانی اے سارے نبی پاک دے یاراں دے نے سانو پانی دی ضرورت نہیں دی میرے اس ویر دے کول پانی لے جاؤ اونوں زیادہ ضرورت ہے اسی طرح وہ صحابی آندے نے میں 7 لوگاں دے کول پانی لے کے گیا 7 لوگاں دے اندروں کسی ایک نے بھی پانی نہیں پیتا میں دوبارہ جدو واپس پہلے دے کول آیا نا وہ بھی شہید ہو گیا دوسرے دے کول آیا وہ بھی شہید ہو گیا تیسرے دے کول آیا وہ بھی شہید ہو گیا کس وجہ کر کے انہیں پانی نہیں پیتا پیاسا ہی فوت ہو گیا اور نال دے صحابی دا اینا فکر کر رہے ہیں اینا لوگاں دے بارے اللہ پاک دا قرآن پاک اعلان فرماندا ہے محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم کافراں واسطے بڑے سخت نے لیکن آپس دے اندر بڑے ہی رحم دل نے ایک آخری گل کر کے اجازت چاہاں گا نبی پاک علیہ السلام دی ازواج مطہرات جدو نبی پاک علیہ السلام مدینہ پاک دے اندر گئے کافی جنگاں نبی پاک علیہ السلام نے کیتیاں اللہ پاک نے نبی پاک علیہ السلام نو اے اجازت فرمائی ہے کہ جدو بھی کوئی نبی جنگ کر دے نے مال غنیمت دے اندر جڑا بھی حصہ آندا ہے اون دے اندر 5واں حصہ نبی پاک علیہ السلام دا ہوندا ہے نبی پاک نے او حصہ قبول نہیں فرمایا نبی پاک علیہ السلام او حصہ بھی غریباں دے اندر تقسیم کر دیندے تے جڑے مدینے پاک دیاں دوسریاں عورتاں نے نا انہاں دے کول کافی زیورات نے کافی مال و دولت انہاں دے کول ہے تے نبی پاک علیہ السلام جڑیاں ازواج مطہرات مومنہ دیاں ماواں نے انہاں دے کول کوئی چیز بھی نہیں دی اور نبی پاک علیہ السلام دے کول آ کے نا خرچے دی ڈیمانڈ کر دیاں نے کہ سونےو ساڈا بھی خرچہ بڑھا دیو نبی پاک پریشان ہو جاندے نے ہن دیکھیا جے نبی پاک علیہ السلام دے یار سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نبی پاک دے دروازے تے آئے نے گل مختصر کرانگا نبی پاک دے دروازے دے اوپر آئے نے آ کے دستک دیتی ہے نا کافی سارے لوگ باہر موجود نے سیدنا ابو بکر نو اندر آن دی اجازت دے دیتی گئی ہے نا تھوڑی دیر تو بعد سیدنا عمر رضی اللہ تعالیٰ آئے نے عمر پاک نو بھی اندر آن دی اجازت دے دیتی گئی ہے نا اندر جڑا ماحول ہے بڑا پریشانی والا عالم ہے نا سیدنا عمر تے
ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہما پوچھتے نے سونے او بات کیے نبی پاک علیہ الصلوۃ والسلام بات دستے نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا انہاں نو پکڑ لے دینے نا کہندے نے میں تیری گردن دبا دیاں گا تو نبی پاک دے کولوں اس چیز دا سوال کرنی ہے جیڑی نبی پاک دے کول نہیں ہے. نبی پاک دے نال اینا پیار ہے اپنی بیٹی نو کہندے نے میں تیری گردن دبا داں گا مومنہ دی ماں. نبی پاک دے نال ایسی محبت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. صحیح بخاری دی روایت ہے قرآن پاک تے اللہ پاک دے فرمان پڑھو نا گلاں سچیاں پتہ لگ جان. نبی پاک دے نال کیسی وفا کردے سی. سیدنا عمر کہندے نے سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہا نو کہندے نے میں تیری گردن دبا دیاں گا تو نبی پاک دے کولوں اس چیز دا سوال کرنی ہے جیڑی چیز نبی پاک دے کول ہے ہی نہیں دی. نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک مہینہ عہد کر لیندے نے کہ میں ہن گھر نہیں آنا ایک مہینہ تسی کس چیز دا سوال کر دیو. اس تو بعد اللہ پاک دا قرآن پاک آ جانا ہے. سننا ذرا دل لگا کے اللہ پاک دا قرآن پاک. اللہ پاک دا قرآن پاک اعلان فرماندا ہے اللہ پاک نے فیصلہ کر دیتا ہے یا ایھا النبی اے سونے نبی جی کل ازواجک و کل ازواجک ان کنتن تردن الحیات الدنیا وزینتها فتعالین امتعکن و اسرحکن سراحا جمیلا. اے نبی سونے ہو اگر تواڈیاں بیویاں اگر مال و دولت دا ارادہ رکھ دیاں نے سونے ہو انہاں نو مال و دولت عطا کر دیو نا تے انہاں نو رخصت کر دیو نا انہاں نو طلاقاں دے دیو نا. نبی پاک علیہ الصلوۃ والسلام ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا نو فرمان لگ دے نے نبی پاک فرمان دے نے پیاری عائشہ اپنے والدین دے نال جا کے مشورہ کر لینا اگر مال و دولت چاہیے میں تینوں مال و دولت عطا کر دینا تے تینوں رخصت کر دینا نا. وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ اگر تسی اللہ تے اون دے رسول یا آخرت دے گھر نو پسند کر دیو نا فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنْكُنَّ أَجْرًا عَظِيمًا. نبی پاک فرما دینے عائشہ پیاری ہے اگر اللہ یا اون دے رسول یا آخرت نو پسند کر دیو اللہ پاک دے کول بڑا اجر ہے نا. ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فوراً فرما دیاں نے سونے ہو میں اپنے والدین دے نال مشورہ نہیں کرنا میں اللہ پاک نو پسند کرنی ہاں میں اون دے رسول نو پسند کرنی ہاں میں آخرت نو پسند کرنی ہاں. اس طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنیاں 9 بیویاں دے کولوں پوچھدے نے ساریاں ہی کہندیاں نے سونے ہو اسی آخرت نو پسند کرنی ہاں سونے ہو اسی تہانوں پسند کرنی ہاں نا. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال پیار ہے. اس ساریاں بیویاں جڑیاں نے اہل بیت دے اندر شامل نے. آخری گل تے میرا سلام میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اسی سارے اہل بیت دے نوکر اسی سارے نبی پاک دے نوکر اسی نبی پاک دے یاراں دے نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا. اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا رضی اللہ عنہم ورضوا عنہ. میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دی. پڑھ لو صلی اللہ علیہ وسلم. نبی پاک دا نام سن کے پیار تے محبت دے نال درود پہنچایا کرو. میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی کراں میں ساری عمران نوکری
اس آشیانے دی علی حسنین تے زہرا ہے ورثہ اہل ایمان دا صحابہ اہل بیتوں پر نچھاور جان کر دے سن تے اہل بیت وی ہر ویلے دم اونا دا بھر دے سن انہاں دل انہاں وچ رہندا سی انہاں وچ رہندا سی صدا موسم بہاراں دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا ٹائم بڑا مختصر سی جو کچھ بھی میں بیان